پوری دی چوکٹ دی چکنی آؤ اچھی احمدی قائد ملت اسلامیہ امام شاہ احمد نورانی صدیقی کو سلام پیش کرتے آؤ اچھی احمدی مولانا عبدالستار ریاضی دی عظمت کو سلام پیش کرتے آؤ اور اچھی احمدی فصل قرآن حافظ قرآن محدث حدیث علامہ حافظ خادم حسین رضوی دی چوکٹ پر احمدی حالت اسی احمدی بابا پھول شہید دربار دے سبحان اللہ بیٹھے آئے تے تمہیں دی غلامی کرنے آؤ آپ قرآن کی دست ہے سلیمان سمندر کوئی ہے سبحان اللہ ہاتھ بند قید کرتا ہے فقیر سبحان اللہ اے منگن والا فقیر نہیں اے در در دے جا کے دستک دے کے پیسے منگن والا فقیر نہیں سبحان اللہ او فقیر جد سینے وچ حضرت سلیمان علیہ السلام دی محبت ہے جڑا صبح نو آندا ہے تے جلوہ یار نوں تکدا ہے جڑا شام نو گھر جاندا ہے تے اکھاں وچ سلیمان دی تصویر رکھدی ہے سبحان اللہ اپنے نبی نال پیار کردا ہے اپنے نبی نال محبت کردا ہے یارو یاد رکھنا ولی بن گئی کام ہے جدوں اپنا تن من دھن نبی دی شریعت دے قربان سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حق شاہ حیدری یا علی اہل سنت زندہ باد لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ آگے توجہ